اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ. پگن کرو بس ٹھیک ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سی آواز تھوڑی جی کھول دے دی, آواز نہیں کھول دی, بدھونی ہے زیادہ کرنی ہے. الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة
وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد فما ظنكم برب العالمين وقال النبي صلى الله عليه وآله وسلم أنا عند ظن عبدي بي إن ظن خيرا فله وإن ظن شرا فله ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز سامعین محترم جڑی آیت مبارکہ تاڑے سامنے تلاوت کیتی ہے سورہ صافات دی آیت نمبر 87 ہے اس آیت دی اندر خالق کائنات نے اعلان فرمایا فما ظنکم برب العالمین کائنات دے لوگو تہاڈا اللہ دی ذات دے بارے کی خیال ہے کی گمان ہے اللہ حکم الحاکمین اپنے بندیاں دے نال بڑا ہی پیار کرنے والے بڑی محبت شفقت مہربانی کرنے والے نے اللہ احکم الحاکمین نو اپنے بندے دے نال اتنا پیار ہے اللہ فرماندے نے کہ اگر بندہ اپنی زندگی دے اکثر ایام دے اندر گناہ کردا رہا ہے غلطیاں کردا رہا ہے 60-70 سال 80 سال دی عمر گزر گئی ہے گناہ کردے ہیں فرمایا اگر وہ بندہ 60-70 سالاں تو بعد واپس پلٹ آئے میرے نال سلو کر لے میں اللہ اس بندے دے 60-70 سالاں دے گناہاں نو معاف فرما دینا یعنی اللہ دی ذات انسان نو حسن ظن رکھنا چاہیے اللہ دی ذات تے ایمان تے یقین ہونا چاہیے کہ ساڈا وہ خالق اور مالک ہے جس خالق مالک نے سانو پیدا کیتا ہے اگر اسی غلطی کر کے دوبارہ او دے دربار اندر آ جاواں گے تے اللہ سانو ضرور معاف فرما دیں گے اللہ دی ذات دے بارے انسان دے دل اندر بدگمانی نہیں آنی چاہیے
جس بندے دے دل اندر حسن زن اللہ دی ذات دے بارے موجود ہے، اللہ دی ذات تو اچھا گمان رکھدا ہے، اس بندے دی دنیا دے اندر بھی کامیابی ہے، کل قیامت والے دن بھی وہ بندہ کامیاب ہوئے گا۔ اور جیڑا بندہ اللہ دی ذات دے بارے بدگمانی کر لیندا ہے، اور یہ بدگمانیاں شیطان ساڈے ذہن اندر آ کے طرح طرح دے وسوسے ڈال دیندا ہے، طرح طرح دے وسوسے پیدا کر دیندا ہے۔ او یار ویکھ تو نمازاں بھی پڑھنا ہے، روزے بھی رکھنا ہے، اللہ اللہ بھی کرنا ہے، مسجد اندر بھی جانا ہے، پھر بھی تیرے رزق اندر برکت نہیں ہوندی، اللہ دے کولوں منگنا بھی ہے، پھر بھی اللہ تینوں اولاد نہیں عطا کر دے، پھر بھی تیرے گھر اندر بیماری آ گئی ہے۔ اے شیطان طرح طرح دے وسوسے انسان دے ذہن اندر پیدا کردا ہے آ کے، اور اے دے وسوسیاں دے اندر آ کے بعض سمجھدار لوگ، عقل مند لوگ بھی اودیاں گلاں دے اندر آ کے اللہ رب العزت دی ذات دے بارے گلے شکوے کرنے شروع کر دیندے نے، اللہ دی ذات دے بارے بدگمانی کرنی شروع کر دیندے نے، طرح طرح دے جملے اپنی زبان تو ادا کرنے شروع کر دیندے نے، اور بعض دفعہ تے ایسے جملے انسان اپنی زبان اندروں بول دیندا ہے کہ جڑے جملے انسان نو کفر تک لے جاندے نے، یعنی کہ ایسے جملے انسان اپنی زبان تو بولدا ہے۔ مثال دے طور تے اللہ رب العزت دی ذات نو کہندا ہے کہ اے بیماری میرے واسطے ہی رکھی ہے، اے پریشانی مصیبت میرے واسطے ہی رکھی ہے، اور کوئی بندہ نظر نہیں آیا، اور کوئی گھر نظر نہیں آتا اللہ نو، میرے گھر اندر ہی بیماری اللہ تبارک و تعالی نے بھیج دیتی ہے۔ ایسے جملے بول کے انسان بعض دفعہ کفر دے قریب چلا جاتا ہے۔ اس کر کے اللہ دی ذات تو انسان نو ہمیشہ پر امید رہنا چاہیے، اللہ دی ذات تو انسان نو کدی بھی بدگمان نہیں ہونا چاہیے، اللہ دی ذات ہمیشہ انسان نو حسن زن رکھنا چاہیے۔ اے حسن زن ہی اصل مومن دی اور مسلمان دی زندگی دا اصل سرمایہ اللہ رب العزت دی ذات حسن زن نے، اچھا گمان رکھنا ہے، کیونکہ حدیث اندر بھی اللہ تبارک و تعالی نے فرمایا جیڑا بندہ میرے بارے جس قسم دا خیال کرے گا، جس قسم دا گمان میری ذات تو رکھے گا، اللہ فرماندے نے میں بندے نو اسے حالت دے اندر ہی ملاں گا، اسے حالت اندر ہی اس بندے دے نال ملاقات کیتی جائے گی۔ الہ العالمین نے فرمایا انا عند ظن عبدی بی ان ظن خیرا فلہ، حدیث قدسی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ رب العزت فرماندے نے انا عند ظن عبدی بی، میں اپنے بندے دے گمان دے مطابق او دے نال سلوک کرنا وا، ان ظن فلہ ان ظن خیرا فلہ، اگر او میری ذات بارے اچھا گمان رکھدا ہے، میری ذات بارے حسن ظن رکھدا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پھر اس بندے دے نال بھی اچھے سلوک کر دینے، فرمایا ان ظنام شرن فلہ، اگر بندہ میرے بارے برے خیال رکھدا ہے، میرے بارے بدگمانی کردا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ بھی اس بندے دے نال او دے گمان دے مطابق ہی سلوک کر دینے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس کر کے اللہ رب العزت دی ذات دے بارے انسان نو ہمیشہ حسن ظن رکھنا چاہیے، اللہ دی ذات دے بارے اچھا گمان رکھنا چاہیے، اللہ دی ذات دے بارے پر امید تے یقین انسان نو رہنا چاہیے۔ بعض لوگ ساڈے معاشرے دے اندر ایسے ایسے جملے بول دے نے جڑے انسان نو کفر تک لے جاندے نے، بعض لوگ اپنی زبان اندروں یہ الفاظ استعمال کر دیں گے اللہ چاہے گا تے سانو معاف کر دے گا، اللہ چاہے گا تے جنت عطا کر دے
دیں گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دیو لوگو اپنی زبان اندروں اے الفاظ استعمال نہ کریا کرو کہ اللہ چاہن گے تے معاف کر دیں گے، اللہ چاہن گے تے جنت عطا کر دیں گے، بلکہ انسان نو اللہ رب العزت دی ذات تے حسن ظن اتنا پختہ، اتنا یقین پختہ ہونا چاہیے کہ انسان اپنی زبان اندروں صرف ایک کلمات کہے کہ اللہ رب العزت دی ذات مینوں ضرور معاف کر دیں گے، میرے گناہاں دے باوجود بھی اللہ دی ذات مینوں معاف کر دیں گے۔ اللہ دی ذات دے بارے انسان نو ہمیشہ اچھا گمان رکھنا چاہیے۔ اور بعد لوگ سارے معاشرے دے اندر جہالت دی بنا تے ایسا جملہ اپنی زبان دے اندروں ادا کر دیندے نے، کئی دفعہ سنیا ہوئے گا اگر اللہ نے جنت نہ بھی عطا کیتی نعوذ باللہ جہنم تے وٹتے پئی ہے۔ اے الفاظ بندہ اپنی زبان اندروں ایسا جملہ بول دیندہ ہے کہ جڑا اللہ رب العزت دی ذات نو پسند نہیں ہے۔ بدگمانی اللہ تبارک و تعالی دے مسلمان تے مومن بندے دا شیوا نہیں، اے بدگمانیاں منافق قسم دے لوگ، مشرک قسم دے لوگ اور جناب کفریہ الفاظ کہنے والے لوگ جڑے کافر لوگ نے، انہاں لوگاں نو بدگمانی اللہ تے ہوندی ہے، انہاں نو اللہ دی ذات تے یقین تے حسن ظن نہیں ہوندا۔ اللہ نے اپنے قرآن اندر انہاں لوگاں دا تذکرہ فرمایا، الہ العالمین نے فرمایا وَيُعَذِّبَ اللَّهُ الْمُنَافِقِينَ وَالْمُنَافِقَاتِ وَالْمُشْرِكِينَ وَالْمُشْرِكَاتِ الزَّانِينَ بِاللَّهِ ظَنَّ السَّوْءِ عَلَيْهِمْ دَائِرَةُ السَّوْءِ وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِمْ وَلَعَنَهُمْ وَأَعَدَّ لَهُمْ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ فرماندے نے او لوگ جڑے لوگ منافق قسم دے لوگ نے، منافق قسم دے لوگ تے منافق قسم دیاں عورتاں، مشرک لوگ تے مشرک عورتاں، اللہ فرماندے نے کافر لوگ تے کافر جڑیاں انہاں دیاں عورتاں نے، انہاں لوگاں نو اللہ تبارک و تعالی نے انہاں لوگاں دے واسطے اپنے عذاب تیار کیتے نے۔ وجہ کیے ظن السوء، اے لوگ اللہ دے بارے بدگمانیاں کردے نے۔ یہ لوگ اللہ دی ذات دے بارے بدگمانی کردے نے، اپنے ذہن اندر اللہ دے بارے اچھا گمان نہیں رکھ دے، یقین نہیں رکھ دے۔ اور فرمایا کل قیامت والے دن اللہ اینا لوگاں نو ایسے عذاب اندر مبتلا کرنگے جیڑا عذاب کدی ختم نہیں ہوئے گا۔ اور فرمایا اے منافق لوگ ہی بدگمانی کردے نے۔ اللہ تبارک و تعالی نے سورہ احزاب دے اندر واقعہ احزاب دا تذکرہ فرمایا، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور اندر بھی منافقاں نے اللہ رب العزت دی ذات و بدگمانیاں کیتیاں نے، برے گمان رکھے نے۔ اذ جاؤکم من فوقکم ومن اسفل منکم واذ زاغت الابصار وبلغت القلوب الحناجر وتظنون باللہ الظنون هنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام دے دور اندر بھی انہاں لوگاں نے اللہ دی ذات بدگمانیاں کیتیاں نے۔ احزاب دے موقع دے اندر بھی اے لوگ کہندے سن کہ اللہ تبارک و تعالی دی ذات نے ساڈے نال وعدے کیتے سن کہ تانوں غالب کراں گا، لیکن اللہ نے سانو نعوذ باللہ چھڑ دیتا ہے، اللہ رب العزت نے ساڈا ساتھ چھڑ دیتا ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا دوسری طرف او مومن لوگ نے، او مسلمان لوگ نے جنہاں نو اللہ دی ذات حسن ظن سی، جنہاں نو اللہ دی ذات یقین سی، فرمایا لما رأوا الاحزاب، او لوگ جنہاں نے اپنے انہاں لشکراں نو دیکھے آئے، اے لشکراں تے نظراں پیاں نے، فرمایا لما رأوا الاحزاب، لما رأوا الاحزاب، مسلماناں نے جدوں گھروہاں نو دیکھے آ، جماعتاں نو دیکھے آئے تے اپنی زبان
अंदरों ए होई ऐलान कीता है हाजा मा वअदन अल्लाह व रसूलुहु अल्लाह ने साडे नाल ए होई वादे कीते सन अल्लाह ने साडे नाल ए होई अहद कीते सन अल्लाह सानू जरूर गालब करनगे अल्लाह साडियां जरूर मददां करनगे फरमाया ए मोमन ते मुसलमान दा शेवा है कि अल्लाह दी जात ते हुस्ने ज़न रखे अल्लाह दी जात ते पुख्ता यकीन रखे ते मुनाफिक किस्म दे लोगां दा ये शेवा है कि वो अल्लाह दी जात तो बदगुमानियां करदे ने वो लोग बदगुमानियां करदे ने अल्लाह रब्बुल इज्जत दी जात तो उम्मीद नहीं रखदे यकीन नहीं रखदे ते बाज़ दफ़ा बदगुमानी इंसान नू इस हद तक पहुँचा देंदी है कि इंसान अल्लाह दे कोलों दुआ करनी छड़ देंदा है अल्लाह दे कोलों मंगना छड़ देंदा है अल्लाह दे कोलों दुआ करदा है अल्लाह सोने बीमारियां दूर कर दे अल्लाह सोने शफा अता फरमा दे अल्लाह रिज़्क अता कर दे अल्लाह माल अता कर दे अल्लाह औलाद अता कर दे अल्लाह दे कोलों बाज़ दफ़ा इंसान मंगदा है दुआवां करदा है लेकिन इंसान दियां दुआवां कबूल नहीं हुंदियां ते जिदों दुआवां कबूल नहीं हुंदियां फिर अल्लाह दे गिले करने शुरू कर देंदा है अल्लाह दी ज़ात दे शिकवे करने शुरू कर देंदा है अल्लाह मेरी सुनदे नहीं ओए अल्लाह दी कसमें अल्लाह तेरी सुनदे ने अल्लाह तेरी मुराद पूरी भी कर देने लेकिन बसा औकात ऐसा हुंदा है कि जेड़ी तू दुआ करना है वो तेरे हक अंदर बेहतर नहीं हुंदी बसा औकात तू दुआ करना है अल्लाह दे कोलों मंगना है बसा औकात वो चीज़ तेरे वास्ते नुकसानदेह हुंदी है जेदी वजह तो अल्लाह अपनी हिकमत दी बिना ते तेनू वो चीज़ अता नहीं कर दे तेनू माल अता नहीं कर दे जनाब तेनू सेहत अता नहीं कर दे और तू अल्लाह तो बदगुमानियां करनियां शुरू कर देना है अल्लाह दे गिले शिकवे करने शुरू कर देना है लेकिन अल्लाह दे नेक लोग जड़े ने अल्लाह दे वली लोग जड़े ने मोमन किस्म दे लोग जड़े ने अल्लाह दे नबी लोग जड़े ने ये अल्लाह दी जात तो कदी शिकवे नहीं करते कदी बदगुमानियां नहीं करते अच्छा गुमान रखते ने अल्लाह दी जात तो हुस्ने ज़न रखते ने कुर्बान जावा किस तरीके दे नाल हुस्ने ज़न रखते ने आ वेख लो अल्लाह दे एक नबी ने हजरत ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम ने 100 साल दी उम्र गुजर गई है बुढ़ापा आ गया है सर दे बाल भी सफेद हो गए ने अल्लाह दे कोलों दुआवां कर दे ने अल्लाह सोने बेटा अता कर दे कुरान ने इस बात का नक्शा अपने अंदाज अंदर बयान किया है फरमाया रब्बे इन्नी वहनल अज़्मु मिन्नी वश्तअल अर्रअसु शैबन वलम अकुम बिदुआइका रब्बी शकिया हजरत ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे कोलों मंगदे ने 2-4 दिन दुआ करके रब दे गिले शिकवे करने वाले हो 2-4 दिन रब दे कोलों दुआवां करके अल्लाह तबारक व तआला दे नाल बदगुमानियां करने वाले हो आ वेखो रब दा नबी है 100 साल दी उम्र हो गई है 100 साल हो गए ने रब दे कोलों मंगदे हां लेकिन दुआ ए होई करदे ने अल्लाह सोनिया तेरे कोलों मंग के मैं कदी बदगुमान नहीं होया अल्लाह मैनू तेरी जात ते यकीन ते भरोसा है अल्लाह तू मेरी दुआ नू जरूर कबूल करेगा हुस्ने ज़न अल्लाह दी जात ते रखिया है हजरत ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम ने अच्छे गुमान रखे ने अल्लाह तबारक व तआला फरमांदे ने ए ज़करिया तू साडे ते अच्छा गुमान रखिया है हुस्ने ज़न रखिया है ए ज़करिया असी तेनू बेटा भी अता करांगे ते तेरा बेटा नबी भी होएगा अल्लाह दी जात ते हुस्ने ज़न होए ना इंसान नू उम्मीद होए यकीन होए ते अल्लाह तबारक व तआला उस बंदे दे हुस्ने ज़न नू कदी भी ठेस नहीं पहुँचाते कदी भी अल्लाह तबारक व तआला उस बंदे नू ना मुराद नहीं करते अज साडे जनाब जिस्म अंदर 18 घंटे बुखार आ जाए ना कोई बीमारी आ जाए असी रब दे गिले शिकवे करने शुरू कर देने रब दी जात ते जनाब बदगुमानियां शुरू कर देने चंद दिन दी बीमारी साडे कोलों बर्दाश्त नहीं हुंदी लेकिन कुर्बान जावां अल्लाह दा नबी है
18 سال ہو گئے نے بیماری دے اندر مبتلا نے. حضرت ایوب علیہ السلام بیماریاں آ گئیاں نے. 70-80 سال دی عمر گزر گئی ہے. اللہ تبارک و تعالی نے مال بھی دیتے نے, اللہ نے اولاد بھی دیتی ہے, اللہ نے بیویاں بھی عطا کیتیاں نے, اللہ نے چنگے دن عطا کیتے نے, حویلیاں, مربے, بینک بیلنس, ہر قسم دی سہولت حضرت ایوب علیہ السلام دے کول موجود ہے. لیکن اللہ دی آزمائش آئی ہے. 80 سال دی عمر گزر گئی ہے. اللہ دیاں نعمتاں کھا رہے نے. حضرت ایوب علیہ السلام 80 سالاں تو بعد اللہ نے آزمائش کرن دے پروگرام بنائے نے. حضرت ایوب علیہ السلام تے بیماریاں آ جاندیاں نے. حضرت ایوب علیہ السلام دیاں حویلیاں ختم ہو گئیاں. حضرت ایوب علیہ السلام دے مال ختم ہو گئے نے, اولاد ختم ہو گئی ہے, ہر چیز تباہ و برباد ہو گئی ہے. حضرت ایوب علیہ السلام بیماری دے اندر چند دن گزرے نے, چند مہینے گزرے نے, سال 2-4 سال 18 سال دا عرصہ بیت گیا ہے. قربان جاواں بیماری آئی ہے, جسم ختم ہو گئے نے, لیکن اپنی زبان تو اپنے اللہ دا گلا ایک وار بھی نہیں حضرت ایوب نے کیتا. ایک دفعہ بھی اپنی زبان دے اندروں گلا تے شکوا تے بدگمانی والے الفاظ اپنی زبان تو ادا نہیں کیتے, بلکہ اللہ دا شکر ادا کر دے رہے نے, اللہ رب العزت دے بارے اچھا گمان رکھ دے رہے نے. تے ایک دن نا حضرت ایوب علیہ السلام دی بیوی حضرت ماں جی رحمت سلام اللہ علیہا اے حضرت ایوب علیہ السلام کو کہن لگیاں, اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی تسی اللہ دے کولو دعا کیوں نہیں کر دے, اللہ دے کولو مانگ دے کیوں نہیں, اللہ نو کہندے کیوں نہیں کہ ہن اللہ شفاواں عطا فرما دین. اور بیماری دا عرصہ بہت بیت گیا, 18 سال دا عرصہ بہت لمبا عرصہ ہے. بیماری دی حالت دے اندر, بیماری دی حالت دے اندر ایک رات کٹنی مشکل ہے. 18 سال حضرت ایوب علیہ السلام نے بیماری دی حالت اندر کٹے نے. تے حضرت ماں جی بی بی رحمت سلام اللہ علیہا حضرت ایوب علیہ السلام نو کہن لگیاں, اللہ دے کولو دعا کرو نا, اللہ بیماری والے ایام کٹ دین, اللہ شفاواں عطا کر دین. تے حضرت ایوب علیہ السلام نے اپنی بیوی نو جواب دیتے نے, اے رحمت, اے میری پیاری بیوی, مینو اللہ دے کولو منگن لگیاں شرم آندی ہے. وجہ اے وے کہ جس اللہ نے 70-80 سال مینو اپنیاں نعمتاں عطا کیتیاں نے, 70-80 سال اللہ نے مینو نعمتاں عطا کیتیاں نے, تندرستیاں عطا کیتیاں نے, اللہ نے جوانی بھی عطا کیتی ہے, اللہ نے طاقت بھی عطا کیتی ہے. تے جے 70-80 سال دی عمر میں حالت تندرستی دے اندر گزاری ہے, تے 18 سال 17 سالاں دے برابر کچھ بھی نہیں. فرمایا جے 70-80 سال اللہ دے نعمتاں عطا کیتیاں نے, اللہ دیاں نعمتاں کھادیاں نے, تے انہاں 17 سالاں دے مقابلے اندر 18 سال بیماری دے تے کوئی بھی عرصہ نہیں. فرمایا 17 دے برابر اگر 70 سال بھی اللہ مینوں بیمار کر دین تے میں اپنی زبان اندروں تد بھی اللہ دا شکوہ نہیں کرنا, اللہ دا گلہ نہیں کرنا. اسی اللہ دے گلے کرنے شروع کر دینے ہاں, اسی اللہ دے شکوے کرنے شروع کر دینے ہاں چند دن دی بیماری اندر. لیکن حضرت ایوب علیہ السلام نے گلے نہیں کیتے, شکوے نہیں کیتے, اللہ دی ذات تے اچھا گمان رکھے آئے. اللہ نے صلہ عطا فرمایا, فرمایا ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب. اے ایوب اپنے ایڑی نو رگڑو نا, اللہ چشمے جاری کر دیں گے. فرمایا اس چشمے دا پانی پی لیو جے, اللہ اندر دیاں بیماریاں دور کر دیں گے. اور فرمایا اس چشمے دے پانی نال غسل کر لیا جے, اللہ تواڈیاں ظاہری بیماریاں بھی دور کر دیں گے. اللہ دا گلہ نہیں کیتا, شکوہ نہیں کیتا, حسن ظن رکھے آئے, اچھا گمان اللہ دی ذات تے رکھے آئے. اللہ نے صلہ دیتا
کیتا ہے ایوب دیاں بیماریاں بھی ختم ہو گئیاں اللہ نے ایوب نو اسی طرح ہی مال تے اسباب دوبارہ عطا کر دیتے نے اللہ دی ذات تے یقین ہوئے بھروسہ ہوئے اللہ دی ذات تے انسان اچھا گمان رکھے نا اللہ تبارک و تعالی پھر بندے نو ضائع نہیں کر دے تے اللہ دے نیک لوگ جڑے نے انہاں دا گمان اللہ دی ذات تے بڑا پکیزہ ہویا کردا ہے اللہ دی ذات حسن ظن تے اچھا گمان رکھ دے نے آ ویکھو ایک نبی علیہ الصلوۃ والسلام انہاں دی بیوی سیدہ ماں جی حضرت ہاجرہ سلام اللہ علیہا قربان جاواں اللہ دی ذات تے یقین کیسا ہے 80 سال تو بعد اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو بیٹا اسماعیل عطا کیتا ہے تے قربان جاواں اللہ دا حکم آ گیا اللہ دا آرڈر آ گیا اللہ دا جناب امر آ گیا فرمایا اپنے بیوی نو تے اپنے بچے نو فلاں جنگل دے اندر بیابان دے اندر اللہ دے حکم دے نال چھڈ کے آ جاؤ نا حضرت ابراہیم علیہ السلام نے اپنی بیوی سیدہ ماں جی ہاجرہ سلام اللہ علیہا اور اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نو اپنے ساتھ لے آئے جنگل دے اندر بیابانہ دے اندر اور جدوں اللہ دی ذات حسن ظن ہوئے جدوں اللہ دی ذات اچھے گمان ہون پھر اللہ لہراں بہراں کر دیندے نے اج او ہوئی بیت اللہ جس بیت اللہ دے اندر جانا ہر بندہ اپنے واسطے باعث فخر سمجھدا ہے اللہ دے کولوں دعا کردا ہے اللہ سانو بھی بیت اللہ دیاں زیارتاں نصیب کر دے اللہ سانو بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضے دیاں زیارتاں نصیب کر دے اللہ دے کولوں دعاواں کردا ہے ہر بندہ مکے دے اندر جانا چاہندا ہے ہر بندہ بیت اللہ دے اندر جا کے حج ادا کرنا چاہندا ہے عمرہ ادا کرنا چاہندا ہے اوتھے زیارتاں ادا کرنا چاہندا ہے لیکن قربان جاواں اے بیت اللہ بھی اے مکہ پاک بھی حضرت ماں جی ہاجرہ سلام اللہ علیہا انہاں دے حسن ظن دی مرہون منت ہے انہاں دے اچھے گمان دی مرہون منت ہے اللہ تبارک و تعالی نے انہاں دے حسن ظن دی وجہ تو اس زمین نو 4 چاند لگا دیتے نے حضرت ماں جی ہاجرہ آئیاں نے تے حضرت ابراہیم علیہ السلام چھڑ کے واپس جان لگے نے تے ماں جی ام ہاجرہ رضی اللہ تعالی عنہا پوچھ دیاں نے یا ابراہیم این تذهب وتترکنا بهذا الوادی فرمان لگیاں ابراہیم علیہ السلام جی اس بے غیر آباد جگہ دے اندر بے آب ہو گیا جگہ دے اندر تسی سانو چھڑ کے دے حوالے کر کے جا رہے جے کیس ہستی دے جناب سہارے تے سانو چھڑ کے جا رہے جے فرماندیاں نے لیسا فیہ انسن والا شیئن اے دے قریب نہ کوئی انسان ہے نہ کوئی بستی ہے نہ اے دے قریب کوئی اور چیز ہے فرمایا دنیا دی کوئی بھی سہولت نہیں جنگل بیابان ہے تسی سانو اس جنگل تے بیابانہ دے اندر کیس ہستی دے حوالے کر کے جا رہے ہو تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری پیاری بیوی میرے اللہ دا حکم اے ہوئی ہے آرڈر اے ہوئی ہے تے حضرت ہاجرہ آندیاں نے جے اللہ دے حکم اے نے اللہ دے آرڈر اے نے تے پھر میں اللہ دے حکماں تے راضیاں فرمایا اذ لا یضیعنا پھر اللہ دی ذات سانو کدی بھی ضائع نہیں کرے گی اللہ دی ذات سانو کدی بھی ضائع نہیں کرے گی حسن ظن حضرت ماں جی ہاجرہ علیہ السلام دا اللہ دی ذات تے اچھا گمان ہے اللہ تبارک و تعالی نے چند مہینیاں تو بعد مکہ پاک دی ایسی بستی جڑی ہے آباد کر دیتی ہے کہ جس بستی دیاں برکتاں تے رونقاں اج پوری دنیا دے نالوں زیادہ نے اوہی جگہ جڑی جگہ جنگل تے بیابان دا سما پیش کر دی سی جس جگہ تے دور دور تک انساناں دا نام و نشان نہیں سی اج او جگہ پوری دنیا تو سب تو زیادہ بار رونق بن گئی ہے اور وجہ کی ہے حضرت ماں جی ہاجرہ علیہ السلام دا اللہ دی ذات تے حسن ظن نے یقین ہے اچھا گمان رکھے آئے اس کر کے اللہ دی ذات تے حسن ظن رکھیا کرو
اچھا گمان رکھیا کرو۔ آویک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات زندگی دے اندر کیڑی مصیبت، کیڑی پریشانی ہے، کیڑا ظلم ہے جیڑا مکے والیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام تے نہیں کیتا۔ ہر قسم دا ظلم برداشت کیتا ہے، مشکلاں آئیاں، مصیبتاں آئیاں، پریشانیاں آئیاں، لیکن اللہ دی ذات تو یقین نہیں اٹھایا، اللہ دی ذات تے اچھا گمان اپنے ذہن اندر رکھے آئے، اللہ دی